اڈیالہ جیل منتقلی دے دوران پولیس حراست توں حوالاتیاں دے فرار the case. اسلام آباد پولیس نے قیدیاں دے فرار ہون دے واقعے دی ابتدائی تحقیقات مکمل کر لئی۔ فرار ہون والے قیدیاں دی تفصیل حاصل کر کے مقدمات وی درج کر لتے گئے۔ مقدمہ متن دے مطابق اڈیالہ جیل منتقلی دے دوران چکیاں کوہاٹہ روڈ اتے حوالاتیاں نے گڈی وچ لڑائی جھگڑا شروع کیتا۔ لڑائی جھگڑا روکن لئی قیدی when the دروازہ کھولیا تے حوالاتیاں نے اکھاں وچ مرچاں پا دتیاں۔ قیدی وین وچ 36 حوالاتی موجود سن، جنہاں وچوں 14 فرار ہوئے۔ حوالاتی صائم، اشتیاق، عاطف، زکریا، اخلاق تے ولید عارف نوں گرفتار کر لیا۔ عاصم، عبدالوہاب، احتشام، عدیل عباس، ضیغم حسین تے دانش فرار ہوئے۔ اسد رحمان، عبدالرحمان، واحد عرف وادی تے شامیر وی فرار ہون آلیاں وچ شامل۔ حوالاتیاں نے مجرمانہ سازش تے مشترکہ نیت نال پولیس پارٹی نال مزاحمت کر کے جرم دا ارتکاب کیتا۔